کڑی نے چاہ پیائی، دو تن دفعہ انج گئی، دو تن دفعہ انج گئی۔ واپسی تے آن کے کڑی نے بابے کولوں سر تے پیار لیا۔ بابے نے چاہ شاہ پیتی، چاہ شاہ پی کے تے اوہنے بادشاہ نوں کہیا، بادشاہ، آپاں چلیے، ایہہ رشتہ اپنے لین والا نہیں۔ بادشاہ فیر اوتھے بابے نال، بابا نے کہیا بھئی یار، تیرا کی تجربہ کہ کڑی ایہہ نہیں صحیح؟ اوہنے کہیا کہ کڑی دا یا تے پیو کنجر سی، یا کڑی دی ماں کنجری ہے، تے یا کڑی بذاتِ خود کنجری ہے، ایہدے چ ایہہ عیب ہے آ۔ بادشاہ کہندا بھئی ہن ایہہ کیہنوں پچھیے، ایہہ رولا کیویں مکے گا؟ بابا کہندا بھئی ایہہ تسی ایہدی ماں نوں پچھو بھئی ایہدے چ کی گل ہے۔ خیر۔